آتے کو اے جھی سدی رالاواں ہومیں زندگی بھر گمراہ نہیں تے بیٹھ کٹا گڈی مول نہ چلنی تے گڈی ونجنی دیس بگانے ہر ٹیشن تے او کھاتی سے گل سمجھی سونا آنے۔ درود پاک دا ہدیہ سب ساتھی پڑھ گنو، کوئی زبان خالی نہ رہے۔ اللہم صلی علی سیدنا و مولانا محمد النبی الامی وعلا آلہ و اصحابہ وبارک وسلم وصلو علیہ۔ صاحب الصدر گرامی قدر، انتہائی قابل احترام کلمہ گو مسلمان بزرگوں، بھیراوو، دوستو، ساتھیو اور پردے دے اندر بہتے سنن والیاں، میریاں کلمے پڑھن والیاں اماں، دھیاں، بہناں، اج دا اے پروگرام اللہ پاک دی مہربانی نال اللہ پاک دی ہی رضا واسطے بنایا گیا۔ اس پروگرام دی غرض و غایت ایصال ثواب بھی ہے اور فکر آخرت بھی ہے، دین دی تبلیغ بھی ہے۔ سارے محترم یار محمد رند صاحب دی محنت اور کوشش تو بعد اللہ پاک دے فضل نال انہاں دے گھر وچ اے پروگرام پیا تھیندے۔ دعائے اللہ پاک این پروگرام کو اساں سب واسطے دنیا آخرت وچ نجات دا ذریعہ بناوے اور پورے ڈیرہ غازی خان دے ہوتے اور بالخصوص نیو شاکر ٹاؤن دے ہوتے اللہ پاک خصوصی رحمت فرماوے۔ میرے ساتھیو، دین اسلام سارا مذہب ہے، دین اسلام اللہ پاک دا سارے توارے واسطے انعام ہے۔ جب تک دین اسلام نہ آیا ہا، میرے آقا صلی اللہ علیہ وسلم ان دنیا دے اندر تشریف نہ گھن آئے ہن، پہلا زمانہ جڑا گزرے جناب عیسیٰ علیہ السلام تو گھن کے محبوب دے اعلان نبوت تک، اون زمانے کو زمانہ جہالت آکھیا ویندے، میرے محبوب دے زمانے تو گھن کے قرب قیامت تک این زمانے کو زمانہ اسلام آکھیا ویندے۔ اسلام والے زمانے دے اندر تے جہالت والے زمانے دے اندر بہت بڑا فرق ہے۔ اساں اللہ دی مہربانی نال مسلمانوں تے اماں دی جھولی وچ سکوں اسلام ملے۔ اسلام دی سارے اندر بعض دفعہ قدر نہیں پیدا تھیندی، کیوں جو اسلام دے اوتے سارے کچھ ٹکے آنے لگے کوئی نہیں، ساری محنت نہیں لگی، اتا سارے اکابرین نے قربانی دیتی ہے۔ اسلام پھیلے وسطی وسطی کریا دے اندر اور ساکوں اماں دی جھولی دے اندر کلمہ مل گئے، محبوب دی محبت مل گئی ہے، دین اسلام دیاں بہاراں مل گئے، دین اسلام دیاں برکتاں مل گئے۔ میرے دوستو، اسلام دی عظمت دا پتہ لگ سی اون ویلے جڑے ویلے اساں مطالعہ کرے سوں کہ اسلام کنے پہلے کیا ہا تے ہن کیا ہے۔ میں چند جھلکیاں تے تقابلی پیش کرے ساں کہ اسلام کنے پہلے کیا ہا، اسلام دے بعد کیا تھی یہ۔ آؤ میرے مسلمان بھیراوو، جب تک اسلام نہ ہا، میرے محبوب امام الانبیاء جناب محمد عربی صلی اللہ علیہ وسلم نے اعلان نبوت نہ کیتا ہا، حالی اللہ دا قرآن نہ نازل تھیا ہا، زمانہ اسلام شروع نہ تھیا ہا، این دنیا دے اندر اندھیریاں ہی اندھیریاں ہن، این دنیا دے اندر نہ انسان والا لیکن کم حیوانہ والے، شکل
انسانے والی ہوندی آئی لیکن کم جانوراں تو بھی زیادہ بدتر ہوندا ہا میرے دوستو کہیں شریف دی عزت نہ ہے زمانہ جاہلیت دے اندر کہیں بزرگ دی عزت نہ ہے نہ ابے دی عزت دا پتہ ہا نہ لوگے کو اماں دی شان دا پتہ ہا نہ دھیاں دی عظمت دا پتہ ہا زمانہ جاہلیت دے اندر بھینی دی شان دا پتہ نہ ہا گھر والی دے حقوق دا پتہ نہ ہا لیکن جڑے ویلے دین اسلام دی بہار آئی ہے جڑے ویلے اللہ دا قرآن ہے جڑے ویلے میرے محبوب امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے متعلق میرے محبوب دی ختم نبوت دے متعلق اعلان نہ تھیا گا میرا دوستا کیا ہا ظلم ہے جہالت ہے بربریت ہے زنا ہے شراب ہے جوا لڑایا حل بد امنی ہے بے حیائی ہے تے بے غیرتی دا دورہ لیکن جڑے ویلے میرے محبوب امام الانبیاء صحیح کو رب کائنات نے اسلام تے دین دے کے بھیجے میرے بھائیو ول کیا آئے اتنی بہار آ گئی ہے اللہ رب العالمین نے اعلان فرمایا بسم اللہ الرحمن الرحیم یا ایھا النبی ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا ذرا محبت نہ لکھو چنا سبحان اللہ دیکھو بھائی میں بذوق بندہ تے میں بذوق لوگوں کو پسند کریں میں قرآن سنا منایا محبتاں دے منایا میں دین اسلام دی شان دسانایا قرآن سنو تے محبتاں لکھو نا سبحان اللہ اللہ صحیح نے جڑے ویلے قرآن مجید بھیجے اللہ نے فرمایا میرا سونا محبوب سیاں ہن قرآن آ گئے دین آ گئے اسلام آ گئے اللہ بھی جاتے اسلام دے متعلق اعلان فرمایا ان الاسلام اللہ رب العالمین نے فرمایا میرا محبوب اے دین اسلام ہوئے ہاں ان کو میں تھوڑے واسطے منتخب کرنے تے اے قرآن بھی عطا فرما دیتے اللہ سیاں ای قرآن دے ذریعے کیا ملسی ای اسلام دے ذریعے کیا ملسی ذرا سن اللہ اعلان پہ کرے نہ فرمایا بسم اللہ الرحمن الرحیم شہر رمضان الذی انزل فیہ القرآن ھدی للناس وبینات من الہدی والفرقان اللہ فرمائے ای قرآن تے اسلام دے ذریعے میں حق تے باطل دے درمیان فاصلے کر دیتے ہوں جو حق کیا ہے تے باطل کیا ہے سچ کیا ہے تے کوڑ کیا ہے اللہ فرمائے میں اسلام قرآن دیکھ رہی تے واضح کر دیتے ہوں کہ جہالت کیا ہے تے تعلیم کیا ہے عزت کیا ہے تے بے عزتی کیا ہے امن کیا ہے تے بد امنی کیا ہے میرے دوستو ساری چیزاں اسلام نے آن کریں تے دسنا ہی واسطے تا رب صحیح نے اعلان
اعلان کیتے ان الدین عند اللہ الاسلام. اللہ نے فرمایا میں تیرے واسطے دین اسلام بنائے. ہن تو کو بے پاسے ونجن دی لوڑ نہیں, بے پاسے دیکھن دی لوڑ نہیں, بے پاسے بھٹکن دی لوڑ نہیں, بے پاسے ونجن دی لوڑ نہیں. آؤ مسلمانوں, دین اے تے بہاراں آ گیاں, دین اے تے شاناں آ گیاں, دین اے تے عزتاں آ گیاں, دین اے اسلام اے تے علم آیا. میرا دوستا رب دی رحمت آ گئی ہے. یہ واسطے تو میرے دوستو کئی فارسی والے بزرگ نے فرمائے جب تک بندے کو علم نہ ملنے, اسلام نہ ملنے, دین نہ ملنے, اور رب کو نہیں سنجان سکدا. آکھن لگا بے علم نہ تما خدا را جی کو دین نہیں ملیا, اسلام نہیں ملیا, وہ خدا کو نہیں سنجان سکدا. خدا دی سنجان آئی ہے, اسلام اے تا خدا دی سنجان آئی ہے, اسلام اے تا محبت آئی ہے. اے مسلمانوں ذرا توجہ فرماؤ, جڑے ویلے دین اسلام نہ آیا ہاں ماں دی عزت نہ آئی, جڑے ویلے بندے پیو مر ونجیا تے ماں بچ ونجیا, پیو دی جائیداد ونے دے ہن, پیو دی جائیداد تقسیم کریں دے ہن, ول اوہے پوتر جناب من ماں کو بھی تقسیم کریں دے ہن, ماں دے بھی حصے بنے دے ہن کہ جائیداد فلانی ان دے حصے دے اندر, ماں فلانے دے حصے دے اندر. شاکر ٹون ڈیرے دے مسلمانوں خدا دی قسم ماں خون دے ہنجوں رو رو تے آدھی آئی وے میرے پترو حیا کرو, میں کوئی تواڈے پیو دی جائیداد نہیں جو میں کو تساں ونڈے دے پیو, میں تو کو 9 مہینے تک پیٹ چ سنبھال کے رکھیا ہے, میں 2 سال کھیر پلایا ہے, میں تو کو پالیے تے پوسے, میں تواڈے ابے دی جائیداد نہیں جو ونڈے دے پیو. لیکن ایک گال بھی اماں دی نہ سن دے ہن, لیکن جڑے ویلے دین اسلام دی بہار آئی ہے, جڑے ویلے اللہ دا قرآن ہے, میرے شان والے میٹھے مدنی سائیں امام الانبیاء رحمت للعالمین شفیع المذنبین راحت للعاشقین جناب محمد عربی صلی اللہ علیہ وسلم نے اعلان فرمایا الا ان الجنت تحت اقدام الامہات. جڑے ویلے اسلام ہے, جڑے ویلے دین ہے, یا تا ماں کو لوگ وراثت سمجھتے تقسیم کریں دے ہن, پتر جی ابے دی جائیداد سمجھ دے ہن, لیکن سائیں عین فرمانے اے تواڈی جائیداد نہیں, یہ تواڈے واسطے جنت ہے. میرے محبوب نے فرمایا الا ان الجنت تحت اقدام الامہات. میرے محبوب نے فرمایا او ماں دا نا فرمانا, او ماں دی بے عزتی کرن والا بے حیا, خیال کر میرے محبوب دا فرمان نہیں. دنیا جنت ودی گلیں دی ہے, آئے اچھی اکھنا سبحان, بولو اے بھیرا وہ زور دا اکھو سبحان. مولوی جنت ودا گلیں دیں, خطیب جنت ودا گلیں دیں, محدث جنت ودا گلیں دیں, مفسر جنت ودا گلیں دیں, نمازی جنت ودا گلیں دیں, مجاہد جنت ودا گلیں دیں, میرا دوستا مبلغ جنت ودا گلیں دیں, حاجی جنت ودا گلیں دیں, تاجر جنت ودا گلیں دیں, صدقہ دیون والا جنت ودا گلیں دیں, شاکر کون والوں رب محمد کی قسم میرے محبوب فرمائے او جنت گولن والے ہو تساں جنت کتھوں ودے گلیں دو, جنت ماں دے قدمے وچ کھڑی ہے.
گل سمجھ آندی پی یا نہیں آندی؟ میں اسلام دی عظمت تے بولنا بیٹھا، عظمت اسلام، آکھو نا سبحان اللہ۔ میرے محترم ساتھیوں، ایمان والےوں، میں تا اللہ کنے اے دعا مانگتے بانا، اللہ اے جے گالی اکھوا جو مسلمان آپس وچ لڑن نہ بھرا بھرا بن ونجن، میری تقریر وچ فساد نہیں ہوندا، اصلاح ہوندی ہے۔ میرا اللہ میری رہنمائی کریں دے، مدد فرمیں دے تے میں بھولے نہ۔ میرے محترم ساتھیوں، ماں دا کوئی مقام نہ ہو، میرا دوستا ابے دی کوئی عزت نہ ہوئی۔ جہالت والے زمانے وچ جڑے ویلے اسلام دی بہار آئی ہے تے ول ابے کوئی عزت مل گئی ہے۔ محبوب نے فرمائے جنت ماں دے قدمیں تلے ہیں، پر پیو دے متعلق میرے محبوب دا ایجا فرمان، خدا دی قسم سونے نہ لکھ کھڑی جے میرے محبوب دا فرمان۔ ابے دے متعلق میرے محبوب نے فرمایا ماں دی عزت کرن والا بھی جنت وچ ویسے، نمازی بھی جنت وچ ویسے، حاجی بھی جنت وچ ویسے، قاری بھی جنت وچ ویسے، عالم بھی جنت وچ ویسے۔ نہ میرا دوستاں مجاہد بھی جنت وچ ویسن، خیرات کرن والے بھی جنت وچ ویسن، نفلی پڑھن والے بھی جنت وچ ویسن۔ پر سنو نمازیوں، حاجیوں، ان پڑھے لکھیو، ان پڑھو، امیرو، غریبو، سردارو، نوابو، ملکو، چودھریوں، دنیا والوں، سنو میرے آقا نے فرمایا ویسو کیویں جنت دا دروازہ کھلسی تا ویسو، جلے ویلے دروازہ ہی نہ کھلے تا کیویں جنت وچ ویسو۔ میرے شان والے پیغمبر سید ارشاد فرمایا جنت دا دروازہ ابا ہے، جہیں نمازی تے ابا راضی ہے نا اندے واسطے جنت دا دروازہ کھلسی۔ صحیح فرمائے جنت دا دروازہ ہے جڑا وہ ابا ہے۔ والد گرامی، والد محترم، جی تساں تے انگریزی وچ کئی نام چ رکھے نا، پاپا پتہ نہیں کیا کئی کہ ڈیڈی تے پتہ نہیں ٹیڈی، پتہ نہیں اے نام میرے کو تے نہیں آندے، میں تا اپنی سیدھی بولی چلے نا بابا جی۔ والد محترم ابا سائیں جی، ابو جان راضی تے جنت دا دروازہ کھل پاسی۔ ابا جی راضین، والد محترم راضین تا جنت دا دروازہ، عالم ہوئے ابا ناراض، میاں جنت اجتا ویسی، پر جب دروازہ بندے تک ہی میں ویسی، نمازی تے جب تک ابا راضی ہے تا جنت دا دروازہ کھلسی، حاجی تے جب ابا راضی ہے تا جنت دا دروازہ کھلسی، ابا راضی ہے تا جنت دا دروازہ کھلسی۔ میرے محبوب نے فرمایا اماں دے قدمیں تلے جنتیں تے ابا تا جنت دا دروازہ ہے۔ مکان ہوئے عالی شان، اہمیت دروازے دی پھر بھی ہوندی ہے۔ اتنا بڑا اچھا مکان ہوئے دروازہ ہی نہ ہوئے تو مکان کہیں کم دا جی۔ پیو ماں تو بغیر جنت نہیں مل سکتی، پیو ماں تو بغیر جنت نہیں مل سکتی۔ میرے دوستو جہالت دے زمانے پیو دی بھی کوئی عزت نہ ہے تے پیو دی عزت کیویں ہوئے ہاں ناراض نہ تھی واہے او جہالت دے زمانے دی گال بیٹھا کرے نا۔ جہالت دے زمانے چ پیو دا تا پتہ ہی کو نہ ہوندا ہے نا جو پیو ہے کیڑا۔ اللہ اکبر کبیرہ۔ جہیں معاشرے چ زنا دا رواج ہوئے اتھا کیا پتہ چل سی جو ابا کون ہے۔ سارے سندھ دے ایک عالم ہیں، بہت بڑے عالم، بہت بڑے بزرگ مبلغ، مولانا ڈاکٹر خالد محمود سمرو ضلع لاڑکانہ بیان فرمائے نے میں امّے چین دے اندر گیا، امریکہ دے اندر گیا، میں کو ایک سکول وچ گھن وزٹ واسطے جائزہ دے گھنن گیا۔ چھوٹے چھوٹے بچے سکول وچ داخل ہیں، امریکہ دی گال پیا کرنا جی کو اساں تساں بد قسمتی نال مہذب سمجھ دو، امریکہ کوئی مہذب نہیں۔ آدن ہر پاکستانی دی زبان تے میں سندا میاں چین ترقی کر گئے، چین ترقی کر گئے، آدن لوگ کوئی نہ تو کو دساں چین دی ترقی تو پتہ نہ تھیا، دساں چین دی ترقی جو کیا ہے میرا دوستا، چین دی ترقی ہے دنیا دیا روڈاں بنائے نے
چین چ کہیں دا کچا گھر کوئی نہیں، دنیا دولت اتنی ہے، ہر بندے دا مکان پکا بنیا کھڑے، جی کو تو ترقی یافتہ آدھی ہے، رب کعبہ دی قسم ونجتے دیکھا چین چ یا چین دا مطالعہ کر، آج بھی ترقی دے دور دے اندر چین دے لوگ جنہاں کو دین اسلام دی دولت نہیں ملی، ایمان والے ہو کتے کھڑے کھم دن، بلیاں کھڑے کھم دن، گڈھا دا گوشت سب کنے زیادہ محبوب چین دے اندر، چینی لوگ گڈھا دے گوشت کو روسٹ بنا کریں تے بڑے شوق نال کھم دن۔ میرا دوستا تو کیا دی چین ترقی کر گئے، میں الحمدللہ جڑے ویلے محبوب دے شہر مکے پاک چ گیا، میں کو چین دے مسلمان بھی ملن، مصر دے مسلمان بھی ملن، لبنان دے مسلمان بھی ملن، میرا دوستا میں کو عرب دنیا بھی ملنی ہے، عجم دے لوگ بھی ملن، خدا دی قسم قال ایہا ہے جی کو دین ملے او عرب چے تاں ترقی والا، بھاویں عجم چے تاں ترقی والا، جی کو دین اسلام نہیں ملیا 14 صدیاں گزر گئے، آج بھی کتے تے بلے کھندے کھڑے تے سارے کٹھے کم کراچی دے اندر ساتھی پڑھدا ہی مسلمان ہی امریکی ہی مسلمان سیاہ فام ہی تے او واقعہ سنے دا او جلے سا کو اسلام دی بہار نہ ملی ہے، استغفر اللہ العظیم، فرمینا آدھا ہی کہ میرے گھر جو مہمان آونے ہن تے میں کو اماں کے تو دھا کپڑے پا، میں جو دھاون گیا دوسری منزل تے غسل خانے ولا جو میں کوئی چیز بھول گئی ہے، میں ایویں ننگا ہی آیا پیا، دو مہمان ہی آئے کھڑے جی کو امریکہ کو اسا مہذب سمجھ دوں، یہ ان دی تہذیب ہے۔ فرمیندے ہیں کہ سنی سنوئی نہیں، میرا اپنا واقعہ ہے، اسائیں چیز کو معیوب ہی نہ سمجھتے ہاسے، اے کج اے پردہ اے لباس اے سونی زندگی اسلام دے صدقے ملی ہے۔ اللہ نے قرآن فرمایا الدین عند اللہ الاسلام، لیکن آج اسلام کو اسا گال نہ لیندے نہیں پے جی، اسلام کو پسند کروں ہاں تا نوجوان بچیاں کو میک اپ کراتے اسلام آباد دے سڑکیں تے ننگا نہ کروں ہاں، ڈانس نہ کرواؤں ہاں، انہاں بچیاں کنے بے پردگی دے مناظر ٹی ویاں وچ پوری دنیا وچ نہ دکھاؤں ہاں۔ اوے مسلمانوں جے اسلام کو پسند کروں ہاں، دول دی تھاپ تے معصوم بچیاں کو گانے نہ کھواؤں ہاں، ٹیویاں ڈرامیاں دے اندر نہ گھناؤں ہاں، اساں تا اسلام دی عزت نہ کیتی۔ میرے دوستو این واسطے تا کہیں آکھیا ہے، خوب آکھیا ہے، آکھے سی اسلام نال کوئی وفا نہیں پیا کریندا، او اسلام رو رو اے آہیں بھریندا، اسلام رو رو اے آہیں بھریندا، در در تے ویندا، گل کوئی نہیں لیندا، گل کوئی نہیں لیندا، اسلام رو رو آہیں بھریندا، آہیں بھریندا، در در تے ویندا، گل کوئی نہیں لیندا، اسلام رو رو۔ آج اسلام روندا کھڑے، کلمے پڑھن والا بھی اسلام کو گل نہ لاون واسطے تیار کوئی نہیں۔ میرے دوسترم ساتھیو، جہالت دے زمانے وچ ماں دا کوئی مقام نہ ہا، ابے دی کوئی عزت نہ ہے۔ وے مسلمانوں، کفر زمانے دے اندر، جہالت والے زمانے دے اندر بھین دی بھی کوئی شان نہ ہے، تے آج اساں مسلمان بھی بھین کوئی عزت نہ دیوں۔ میرا دوستا تیرے میرے اسلام والے کلمے پڑھن دا فائدہ کیا؟ آج جناب من بھینی روندیاں بیٹھی ہیں، بھیرا جداد تے قبضہ کیتی بیٹھے لو، بھین دی جداد کھا دی بیٹھے لو، اے بھیرا تو کتنا سخت دل نہیں تے بھین کتنا نرم دل لے، کئی نے بن کے آنکھیں بھین بھیرا جو تیرا پلاٹ کھا دی بیٹھے،
تیرا جداد کھا دی بیٹھے تیرے ابے دا حصہ جداد چوں کھا دی بیٹھے کیس کیوں نہیں بھی کریں دی اکھیں جھکات اکھیں وچوں ہنجوں وہا کے آدی ہیں بھراتا ظالم بنیا بیٹھے پر میں پیو دی قبر کگڑے دی بیٹھیا ہاں او تا زیادتی کریں دا پہ پر میں بھرا دے خلاف کیس نہیں کریں دی میں روندیاں تا گزار دے ساں پر بھرا دے سامنے نہیں آ سکتی تو اتنا ظلم کیتی بیٹھی بھیڑ کتنا رحم کیتی بیٹھی ہے مسلمانوں ایمان والیو او بھیڑ تے ظلم بیٹھا کریں دی اللہ صحیح نے کہیں کو اگر ڈہا بھرا دیتن تے ایک بھیڑے ڈیرے والو کہیں کو اللہ صحیح نے ڈہا بھرائن تے ایک بھیڑے ایک کتنی شانہ والی بھیڑے ڈاہا بھرامیں دی خدمت کرتے بھرامیں کو بھی راضی کیتی کھڑی تے ابے دی عزت کر کے بھی راضی کیتی کھڑی ہے اماں دی عزت کر کے اماں کو بھی خوش کیتی کھڑی ہے ایک بھیڑ میرا دوستاں دا بھرامیں دی خدمت بھی کر رہے ابے اماں دی خدمت کر رہے اگر ایندہ الٹ سمجھ گنو دا بھیڑین ایروں بھرائے میرا دوستا بھرا بھیڑی دی عزت نہیں کر سکیا لیکن دوستو اے بھیڑ او نیانی ہے او نمانی ہے خدا دی قسم بھرا دی کوئی تکلیف دے کے برداشت نہیں کر سکتی سارے ملک چ وٹے سٹے دا رواج ہے تا اسلام دے خلاف لیکن چل پیے فضا بھیڑ پرنیج گئی ہے دور بھرا دے وٹ دے اندر تے ہر ویلے بھرا دی تانگ راندی خدا دی قسم جڑے ویلے عید مراد دا ٹائم آوے ای بھیڑ کو بھاوے رب کائنات نے گھر دے اندر بخت دیتے تخت دیتے زمیناں دیتے وسائل دیتے نا لیکن اے بھیڑ کو ای عورت کو کدہیں اپنے گھر والے دی دولت مان نہیں ہوندا اگر اے مان کریں دیے تا بھراتے کریں دیے خدا دی قسم ای بھیڑ دی عید دے موقع دے ہوتے عید مکمل نہیں تھی دی جب تک کہ بھرا دی عید نہ ونجے میرا دوستاں ای واسطے کئی اللہ والے نے بھیڑ دی محبت دیوتے چند مصرے لکھن بڑے خوبصورت آکھے سی جو بھرا دے محبت بھیڑ دے دل کتنا ہوندی ہے ذرا شعر سنا رہے ہوں راضی بیٹھو ناراض بیٹھو مارکٹ جڑے راضی بیٹھو اچھی بولو چا سبحان اللہ اللہ بھیڑی دی قدر کرن دی توفیق عطا فرماوے تے اللہ بھیڑ بھی حیا لیاں تے شان والیاں عطا فرماوے میرا دوستا حیا لی بھیڑ بھرا دی جڑے لے خبر سن دی ہے تو دکھ دی تکلیف دی مسائل دی مرض دی وفات دی تے ول بھیڑ کیا محسوس کریں دی ہے اے منظر لکھے کہیں اللہ والے نے آنکھیں سی دیاں وس دیاں بھیڑا کو جدا قاصد خطا بھی پجے دن پڑھ تحریر خطا دی او جلتی بر کے سرتے پیدن عدل عام علادہ بلی دین لالا متا پہلے جا دفناوین متا ویرن دا مووی نصیب نہ تھیوے او تکوں جاواں گو کرلاوین اے بھیڑین بھیڑین اج تو تے میں بھیڑ نال بھی چنگائی نہیں کیتی بھیڑ کو بھی ابے دی جائیداد دا حصہ نہیں دیتا لیکن بھیڑ دے دل وچ بھرا دی اہمیت موجود ہے تے بھیڑ جلے اسلام اے تا ہی نا اسلام کو پہلے جو بھیڑ دی کوئی وقت نہ ہے کوئی حیثیت نہ ہے لیکن جڑے ویلے اسلام ہے جڑے ویلے دین ہے جڑے ویلے قرآن ہے میں تا آدھا ہوئے میاں کوئی بچی اسا مسلمانوں دی ایسی نہیں ہونی چاہیے جن کو اللہ دا قرآن جی نہ پڑھوں ہر بچی قرآن پڑھے
جی کتنے بچیاں دے مدرسے الحمدللہ اللہ پاک نے کھلوا دیتے ہیں. سب تو بڑا مدرسہ میرے علم دے مطابق، باقی مدرسے تو بے انتہا ہیں، اللہ دی مہربانی ہے. میرے پیر و مرشد حضرت اقدس حضرت شیخ فضیلت الشیخ حضرت مولانا رشید احمد صاحب شاہ جمالی دامت برکات بلا لیا اپنے ڈیرے دے اندر. یہ کیڑے بلا کے مدرسہ ہے؟ اتھا ہی ہے تے بنات دا مدرسہ پروں بھی بلا کے جی جی 26 بلاک دے اندر 26 بلاک دے اندر بڑا عظیم الشان میں ڈٹھے مدرسہ 3-4 منزلہ مدرسہ ہے الحمدللہ. بسیں دا انتظام بھی او چاہ ویندن بچیاں کو ول گھریں با عزت طریقے نال پجا ویندے. دوستو بھیڑ کو دساؤ اے میرا واضح ہے میری تقریر کہ ساری کلمے والی بھیڑ تو قرآن کو سینے نہ لا، تو قرآن نال محبت کر، تو قرآن دی تلاوت روزانہ کیتی کر، اپنے گھر وچ قرآن دی تلاوت دا ماحول بنا. اگر تیری اج عزت ہے تے رب کعبہ دی قسم ہی اسلام تے قرآن دی وجہ دی. اے سیرے آکھن چھوڑ دے، اے حالو آکھن چھوڑ دے، اے گانے آکھن میری بھیڑ چھوڑ دے، اے ڈرامے تے اسٹیج تے آمن چھوڑ دے، اے ٹی وی دے دو 4 گھنٹے دیکھن اور ڈرامے دی شوقین بن چھوڑ دے. اے سارے بے دینی والے کم چھوڑ دے، بے پردگی ختم کر، قرآن کو سینے نہ لا. میری اماں، میری بہن، میری دھی، اگر تے کو عزت ملی ہے تو اللہ دے قرآن دے صدقے ملی ہے یا دین اسلام دے صدقے ملی ہے. میرے محترم ساتھیوں ذرا توجہ فرماؤ. بھیڑ دی عزت جڑے ویلے اسلام ہے کتنی ودھ گئی ہے. صحیح ونجا میرے مدنی کریم جناب محمد عربی صلی اللہ علیہ وسلم دے یار ایک جہاد کولوں جنگ کولوں واپس تشریف کیتی امن. میرے محترم ساتھیوں ایمان والیوں کچھ مرد کافریں دے قیدی بڑے آمدن، کچھ عورتاں قیدی بڑی آمدن کافریں دیاں. تے میرے محبوب دے غلام میرے سید دا تذکرہ کریں دے آمدن. تے ایک مائی لمبا قد وجی چہرہ باروب عورت آدیے او عربی جوانو جس محبوب دیا تساں گالیں پہ کریں دے بار بار تذکرہ محمد کریم دا پیا تھی دے صلی اللہ علیہ وسلم. او کون ہے ان دے ابے دا نام کیا ہے، ان دی امی دا نام کیا ہے؟ میرے محبوب دے یاریں آکھے بی بی جہیں آقا دا تذکرہ سا کریں دے امدوں ان دے ابے دا نام عبداللہ ہے. آکھو سائیں دے ابے دا نام کیا ہے؟ بولو اے بھیرا زور دا بولو کیا نام ہے؟ تے اماں دا نام سیدہ حضرت آمنہ ہے سلام اللہ علیہا. میرا دوستاں آکھن لگی اچھا جے اے گالیں ول ونجو آکھو اپنے سردار کو اپنے آقا کو جو سونا اج تیری دربار دے اندر بڑے عرصے تو بعد بھیڑ پئی آمدی. محبوب دے یار پریشان تھی گن آکھنے بی بی آج تک تو سکوں آقا نہیں فرمایا جو میرا کوئی بیا بھیرا آئی ہے یا بھینے بھی میں تا اکلو تھا ہک کوئی بھیرا تے میں میری نہ بھینے نہ میرا کوئی بیا بھیرا آئے میں تا کلہ ہاں میرا ابا دنیا تو اوج ویلے چل لگے جلے میں اماں دے پیٹے چھم اجل میں چلن پھرن دے قابل ہویا امی دنیا تو چلی گئی ہے میرا نہ کوئی بھیرا نہ بھین تو کیویں آدی ہیں جو تو بھینی فرمایا نہیں من دسو تا صحیح میرے آقا کو میرے محبوب کو دسو تا صحیح جو آج تیری دربار دے اندر تیری بھین شیمہ پہ آمدی زور دا بولو نا سبحان اللہ. میرے محترم ساتھیوں جڑے ویلے محبوب کو ون کریں تے دسے نے جو آقا شیمہ نامی عورتیں جڑی آدھی ہے جو میں محمد کریم صلی اللہ علیہ وسلم دی بھینا تے آقا نے جڑی ویلے سنیے فرمایا جلدی میری دربار وچ گھرنا تے جڑے ویلے گھرنا نا میرے محبوب نے دیکھ کے سنانیا تے بی بی نے دیکھ کے میرے محبوب کو
سنانیاں او بچپن دے حالات تے واقعات تے قصے جڑے ویلے یاد دیوے گئے تے ایک بے کو سنائے گئے جو میرا بھائی جان محمد عربی صلی اللہ علیہ وسلم سیاں میں اوہ شیما ہاں جڑی تو کو اما حلیمہ دے بکریاں چراون ویلے نال گھن ویندیاں او میرا بھرا تو او میرا بھرا ہے میں اوہ تیری بھیڑ جڑی مونڈیاں تے تے کو چیندیاں چھاں کریں ہم اپنے بوچھن دے نال بھرا بھرا آج تیری دربار چاہیاں کہتن بن کہیں تے آئیاں میرے محبوب دے اکھوں تو ہنجوں وے پین میرے محبوب نے فرمایا او میری بھین او زمانہ کفر والا خواہ جنا بھینی دی عزت کوئی نہ آئی ہن زمانہ اسلام دا آ گئے ہن زمانہ اسلام دی بہار دا آ گئے ہن اللہ دا قرآن آ گئے او میری بھین ہن اپنا تعارف بھی کروا چاہ آج تو جھولی جھلتے میں محمد رحمت دمی ونڈاواں آج تو منگتے میں بھرا بھین دا شان بساواں ذرا زور دا کھنا سبحان اللہ آج میری بھین تو سوال کرتے میں پورا کر رہا آج تو مانگتے میں دیواں آج تو سوال کرتے میں جواب دیواں میری بھین میں بھینی دی عزت نساواں آیا میں بھینی دی عزت منجاون نہیں آیا میں بھینی دی شان اچھی کرن آیا میں بھینی دی توہین نہیں برداشت کر سکدا میں بھینی کو مقام دیوان آیا تے میرے محترم ساتھیو اتھیں اللہ والے کلم چاہ کے لوری لکھیے آکھو نا سبحان اللہ تساں حضرات کو یہ اگر تورا ذہن تازہ ہے تے تساں بذوق آدمی ہو تے تو کو اسلام نال محبت ہے تو کوئی لوری سناواں بی بی شیما کو میرے آقا نے فرمایا بی بی او میری بہن ہن اپنا تعارف کروا میرے یاریں میرے غلامیں کو میرے صحابہ کو اپنا تعارف کروا جو تو کہیں دی تھی تو کیویں میری بہن لگدی تعارف کروا تے اج سوال ہی کر تاکہ قیامت دی صبح تک دے بھراویں کو پتہ لگے جو بھینی دی کیا شان ہوندی رہندی جی یہ لوری سناواں سبحان اللہ تساں سناؤ چا تے میں سناواں ذرا زور دا اونچی بولو سبحان اللہ بس میں ان گال مکیندا ہوندا انشاءاللہ فکر نہ کرو پریشان نہ تھی ذرا پیار نہ لگو نا سبحان اللہ مبارک ہوئے مبارک محترم یار محمد صاحب کو جدے گھر رہ چاہ اللہ دا قرآن پہ پڑھیں اج عظمت اسلام پہ رسین دیئے آؤ مسلمانوں ایمان والے ہو اتھیں کر بی بی شیما دے تخیل کو اللہ والے اپنے انداز وچ لکھی ہے پنجابی زبان دے اندر ذرا بزور دا کھنا سبحان اللہ بی بی نے کیا آنکھیاں آنکھیں سی میں شیما میری ماں ہے حلیمہ یہ تعارف بی بی شیما دا اچھی اکرہ سبحان اللہ یہ بی بی دی امی دا نائے حضرت اما حلیمہ اکھنا سبحان اللہ میں شیما میری ماں ہے حلیمہ اسیاں تیریاں دایا میں شیما میری ماں ہے حلیمہ اسیاں تیریاں دایا بدر منیرہ او میرے ویرا سن لے میری عرضی تعارف بھی کرویں دی پئیے تے اپنے بھرا دے نال اپنا رشتہ بھی دسیں دی پئیے آدھیے میں شیما میری ماں ہے حلیمہ تے اسیاں تیریاں دایاں اسیاں تیریاں دایاں اے بدر منیرہ او میرے ویرا سن لے میری عرضی سن لے میری عرضی سن لے میری عرضی
او چھڑ دے قیدی او قوم میری دے سونیاں دا سردارا چھڑ دے قیدی او قوم میری دے سونیاں دا سردارا میں شیما میری ماں ہے حلیمہ اسیاں تیریاں دایاں اسیاں تیریاں دایاں اسیاں تیریاں دایاں او بدر منیرا او میرے ویرا سن لے میری عرضی سن لے میری عرضی سن لے میری عرضی ڈیرے والو میرے محبوب دے اکھاں تو ہنجوں وہ پیاں تے میرے محبوب نے فرمایا او میری بھین تیرا تعارف کراونا بھی قبول تیری عرضی بھی قبول تو بھی آزاد تیری قوم دے قیدی بھی آزاد تیری قوم دے قیدی بھی آزاد تے جڑے ویلے قوم والے رسیاں کھل گئیاں ہتھ کھڑیاں کھل گئیاں تے جڑے ویلے شیما اپنی قوم کو گھل کے جناب من ایک راہے تے ون کھڑیے توجہ ڈیرے والوں جندے بھرا ایڈی شان لیا ہوئے او بھیڑی کیوں نہ بھراویں تے فخر کرن فخر کرتے آکھن لگی اوے میری قوم والو یا ایھا القوم او میری قوم والو میرے چاچا میرا ماما میرا فلانا رشتہ دار سنو اج شیما تساں اپنے بھرائی رچھن اج میرا محمد بھرائی رچھے ذرا زور دا کھلا سبحان اللہ تساں اپنے بھراویں دی شفقت رچھیے وے تے میرے بھرا محمد کریم نے ایک عرضی دے اتے میری قوم دے سینکڑوں قیدی چھوڑ لیتے میرے بھرا جیسا کوئی رحمت والا تھی سکتے تے ساری قوم آکھن لگی پونی شیما تیرے بھرا وانگوں اساڈی اکھ نے بھرا نہیں لٹھا فرمایا ہن ایویں کر جو تیرے بھرا جڑا دین اسلام دی عظمت بولنے بیٹھا ہوں نا میرا دوستا جڑا تیرا بھرا دین اسلام گھنے جڑا اسلام دا جھنڈا بلند کیتی کھڑے وہ اسلام دی مخالفت دے اندر قید بنتے آیا قیدی بنتے آیا سے ہن جل گھن جل ایویں نہ کسوں ہن اوہ دین اسلام دا دامن پکڑتے ویسوں اگے محبوب دے مخالفاں سے ہن تیرے بھرا محمد کریم دے محب بن کے ویسوں شاکر ٹون والوں ول گھن یہ بھین میرا دوستا میرے محمد کریم سیدی اپنے قوم والے کو میرے محبوب دے اگوں اتھیں کھڑے ہوتے بئی عرض پئی کریں دیئے کیا دی اپنے بھرا محمد کریم سیدی کو جو سونا تساں اتنی شفقت کیتی ہیں بھین دی اتنا سر اونچا کیتے ہیں جو آج پوری قوم کو گھن کے آئی کھڑیاں ایک درخواست بھائی بھی کریں دیا او میری بھیڑ او کیڑی درخواست ہے شیما تڑپ کے آ دیئے او کلمہ پڑھا دے کلمہ کیڑا دین اسلام والا کلمہ کلمے بھی اج کل کئی ہے اصلی جڑا کلمہ ہے نا اسلام والا او ہے لا الہ الا اللہ محمد الرسول اللہ یہ کلمہ ہے میرے محترم ساتھیوں اے بھین بھرا دے اگوں عرض پئی کرنی ہے او کلمہ پڑھا دے او جنت پہنچا دے پھر سن توجہ کر شیما بی بی آدھی پئی کلمہ پڑھا دے او جنت پہنچا
دے کل نبیاں دا سردارا میں شیما میری ماں ہے حلیمہ اسیاں تیریاں دایاں او بدر منیرا او بدر منیرا میرے ویرا سن لے میری عرضی سن لے میری عرضی سن لے میری عرضی تساں حضرات نے ڈٹھے کہ زمانہ جاہلیت وچ بھیڑ نال کیا شرحا تے زمانہ اسلام وچ بھیڑی دی کتنی شان ود گئی میرے ساتھیوں اگر میں عنوان تے چلنا تو ایک دریا ہے دریا جیدا کنارہ کوئی نہیں خدا دی قسم اسلام میرے ساتھیوں جڑے لوگوں دے ملک اسلام نہیں آیا یا جنہاں اسلام کو قبول نہیں کیتا خدا دی قسم جانوریں والے زندگی پہ گزرے دن جنہاں نے اسلام کو اپنے گل نال لائے خدا دی قسم دنیا وچ بھی جنت دی طرح زندگی پہ گزرے دن تے جنہاں گھراں دی چار دیواری وچ اسلام ہے جتھاں جنہاں دی چار دیواری وچ اسلام دے اعمال ہیں خدا دی قسم او وی شان نال پیاں گزرے دن عزت نال پیاں گزرے دن با پرد عورتاں جی حیا والیاں عورتاں صرف اپنی عزت اپنے خامد دے اوتے پیش کرن والیاں اے عورتاں ہیں جنہاں کو قلبی سکون میسر ہے قلبی سکون میسر ہے قلبی سکون میسر ہے دوستو امریکہ دے اندر ونجو کتنے جوڑے ہیں کتنیاں عورتاں ہیں سسک تے پیا مردن لیکن خدا دی قسم اتھاں اسلام دی برکت ہے بڑھڑی امائیں تا خوش تھی پہ ویندی ہے دوئیں بیٹھی رہندی ہے لیکن میرے دوستو امریکہ ایک ماں بڑھڑی اون پوتر دے خلاف مقدمہ دائر کیتے امریکہ دی عدالت جی ماں نے کہندے خلاف مقدمہ کیتے پوتر آکھو نا کہندے خلاف پوتر امریکہ دی عدالت جنوں پوتر نیگر تھی گئے شادی تھی گئی سی تے ہون زال کو ٹائم دیں دے گھر وچ کتا پالیا ہویا کتے کوئی 3 گھنٹے ٹائم دیں دے جی دفتر وچ نوکری کریں دے والا ول دے میں بڈھڑی ماں جہیں جھولی جھلے جہیں پالے جہیں کھیر پلائے میں سکھدیاں جو میرا نوجوان پتر میرے سامنے بھی آوے میرے نال بھی علاوے خدا دی قسم امریکہ دی عدالت وچ پیو ماں تے پتر دا جلے مقدمہ ہے ماں نے اپنے دلائل لیتن پتر نے اپنے دلائل لیتن لیکن امریکہ دی کافرانہ عدالت نے جنہاں کو دین اسلام علی دولت نہیں ملی فیصلہ کیتے اخباریں آئے کہ امریکہ دی عدالت آکھے کوئی گال نہیں